اللہ، کیا بات ہے۔ او پچھلے بندے تک یقیناً سارے اس ارادے نال آئے آ، منگتے بن کے آئے نیں۔ جھکدا پیا ہے سادات دے قدماں تے، پیر صاحبان دے قدماں تے ہتھ رکھ۔ جعفر بھائی، توجہ کرنی ہے، چند منٹاں دی حاضری ہے۔ مائیک میرے بھائی دے حوالے، بھائی بڑی خوبصورت حاضری پیش کر رہے نیں۔ قبلہ ڈھیر ساری دعا دا طلبگار۔ حضور، آپ دے قدماں تے ہتھ رکھدے ہویا، تہاڈے بابا دے در دا بوسہ لیندے ہویا، جھکدا پیا ہے عرش وی فرش ولے، رکھن کون غریباں دی لج آیا۔ ہائے ہائے ہائے، اگر غریب بن کے آیا ہے تے پھر بولیں، اگر چودھری بن کے میلاد وچ آیا ہے، بلوچ بن کے آیا ہے، میں وی بلوچ ہاں۔ اتھے بلوچ او دے نہیں ہن، اتھے سارے ہی سرکار دے کمی ہن۔ جھکدا پیا ہے عرش وی فرش ولے، جعفر بھائی توجہ کرنا، رکھن کون غریباں دی لج آیا۔ بھاویں شاہ تے بھاویں گدا ہاسی، کاسا لے کے بوہے تے بھج آیا۔ جیہڑا آقا دے در تے آیا، رج رج آیا۔ عشق نبی میں مٹ کر یہ بھی کمال ملتا ہے۔ بات حوروں نے چھیڑ رکھی ہے کہ کس کو بلال ملتا ہے، اور جب حسن کا سوال آتا ہے، دل میں نکتہ کمال آتا ہے۔ حسینوں میں سب سے پہلے ارے مصطفیٰ کا بلال آتا ہے۔ جیہڑا آقا دے در آیا، رج رج آیا۔ صدیاں بعد وی انج لگدا ہے جیویں سوہنا زمانے تے اج آیا، زمانے تے اج آیا۔ صدیاں بعد وی انج لگدا ہے۔ اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا، اس توں بعد مولا علی دی بارگاہ دے وچ نوکری۔ مائیک بھائی دے حوالے۔ کدی اٹھدی سی، کدی بہندی سی، او ڈگدی ڈھوندی رہندی سی۔ ہائے ہائے ہائے۔ مقدراں والے، یقیناً سارے مقدراں والے بیٹھے نیں۔ نقیب، کجھ خطیب اس طرح دے جملے بول جاندے نیں جیہڑا مقدراں والا ہے۔ او جیہڑا نبی دی محفل وچ آ جاوے، او بدبخت رہندا ہی نہیں۔ جیہڑا سرکار دیدار تے چہرہ تک لوے سادات دا، او بندہ بدبخت ہو ہی نہیں سکدا۔ سارے ہی مقدراں والیاں نے ہتھ بلند کر کے بول سبحان اللہ۔ کدی اٹھدی سی، کدی بہندی سی، او ڈگدی ڈھوندی رہندی سی۔ اوہنوں کول نہ کوئی بٹھاندا سی، اوہنوں نال نہ کوئی رلاندا سی۔ کیویں لنگھدی اوہدی دیہاڑی سی، اوہدی ڈاچی سب توں ماڑی سی۔ جیہڑی اس ڈاچی تے مائی سی، اوہدا نام حلیمہ دائی سی۔ آخر او مکے آئی سی، پچھے آ کے بڑا پچھتائی سی۔ بنی ہر در دی سوالی سی، اوہدی جھولی فیر وی خالی سی۔ بنی ہر در دی سوالی سی، اوہدی جھولی فیر وی خالی سی۔ جدوں ساریاں پاسوں رہ گئی اے، سرکار دے بوہے بہہ گئی اے۔ آخر او بوہا چنیا اے، جتھوں خالی کوئی نہ مڑیا اے۔ ظلم جتنا وی تکڑا سہی، بغاوت کون ڈک سکدا اے؟ جتن تائیں نام پنج تن دا، سخاوت کون ڈک سکدا اے؟ خضر سچائی دے پیکر کدے مجبور نہیں ہوندے، سر نیزے تے چڑھ سکدے نیں، تلاوت کون ڈک سکدا اے؟ آخر او مکے آئی سی، پچھے آ کے بڑا پچھتائی سی۔ بنی ہر در دی سوالی سی، اوہدی جھولی فیر وی خالی سی۔ جدوں ساریاں پاسوں رہ گئی اے، سرکار دے بوہے بہہ گئی اے۔ آخر او بوہا چنیا اے، جتھوں خالی کوئی نہ مڑیا اے۔ رحمت دا جھولا جھلیا اے، سرکار دا بوہا کھلیا اے۔ اک لونڈی باہر آئی اے، اوہنے اماں ول جھاتی پائی اے، اوہنے باہوں نپ اٹھایا اے، نالے منہ ایہہ فرمایا اے، آ تینوں نال لے جاواں میں، اک نوری مکھ وکھاواں میں۔ ساڈے ویہڑے او چن چڑھیا اے، جیہدا چن وی کلمہ پڑھیا اے۔ گئی نال حلیمہ دائی اے، جد نظر سوہنے تے پائی اے، دل پھڑ کے بہہ گئی اے، سرکار نوں تکدی رہ گئی اے۔ اج جاگیا بخت حلیمہ دا، ملیا لجپال یتیماں دا، سرکار نوں لے کے چلی اے۔ بنو سعد دیاں دائیاں نیں، چل کول حلیمہ آئیاں نیں۔ سب پچھن کتھوں کھانی ایں، کتھوں پینی ایں؟ کہیا حلیمہ دائیاں نوں، خیریت پچھن آئیاں نوں۔ نہیں جاندی وی کسے پاسے میں، بس ویہڑے وچ گھم لینی آں، جد بھکھ لگدی اے سرکار دا منہ چم لینی، یار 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 دا منہ چم لینی۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ قبلہ بابا جی بہلول دانا، دریا دے کنارے تے بیٹھے نیں، کول اک پیالہ اے، دریا دے وچوں پانی کڈھ کے پیالے دے وچ پا رہے نیں۔ لوگاں پچھیا کہ اے بہلول دانا، کی کر رہیا ایں؟ کہیا میں اس دریا نوں اس پیالے دے وچ بند کرنا چاہنا۔ کہیا کہ اے بہلول، تجھے سمجھ نہیں آئی؟ اتنا بڑا دریا اتنے سے پیالے میں کیسے آ سکتا ہے؟ حضرت بہلول نے یہی کہا، ارے دنیا کو یہی سمجھانا چاہتا ہوں، اگر اتنا بڑا دریا ایک چھوٹے سے پیالے میں نہیں آ سکتا، اتنا بڑا علی تمہارے ذہنوں میں کیسے آ سکتا ہے؟ علی والا، علی دا مرید ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے، میں جس سمت دیکھتا ہوں۔ قبلہ کوثر صاحب، قبلہ زید اقبال صاحب، ہر دور میں تین کوششیں کی جاتی رہی۔ جس شخص کے خلاف تین ذرائع استعمال کیے گئے، the power of state, the power of wealth, the power of communication, اس شخص کی پاپولیرٹی کم ہوگی۔ لیکن ہر دور میں power of state, power of wealth, power of communication علی کے خلاف استعمال ہوتی رہی، لیکن علی کو علی نے علی بنایا تھا۔ جتنا لوگوں نے دبانے کی کوشش کی، ارے وہ علی تھا، وہ اتنا ہی بلند ہو گیا۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے، میں جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ مرحب دو نیم ہے، سرِ مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں۔ یہ مارا، یہ مارا، یہ مارا علی کا ہے۔ تو کیا ہے نصیر اور کیا ہے تیری بساط؟ ارے جس جس پر مولا علی کا کرم ہے، تو کیا ہے نصیر اور کیا ہے تیری بساط؟ تجھ پر کرم سارا۔ جس پر مولا علی کا کرم ہے، یقیناً سب پر کرم ہے۔ دونوں ہاتھوں کو بلند کر کے، تجھ پر سارا کرم علی کا ہے۔ کھڑکدی نوبت دمال اندر، موالی چاہواں دے وچ علی اے، گلی گلی وچ علی ولی دے چرچے، پاک راہواں دے وچ علی اے۔ علی نوں چھڈاں تے مر نہ جاواں، میرے ساہواں دے وچ علی اے، ساہواں دے وچ علی اے، ساہواں دے وچ علی اے۔ علی نوں چھڈاں تے مر نہ جاواں۔ سچ اچ کتنے کوڑ کڈھ دیاں گے، کوڑیاں دے بوڑ تے کبوڑ کڈھ دیاں گے۔ سانوں کیہڑی لوڑ اے انتشار پھیلاون دی؟ بس علی دے نعرے لا کے منکراں دی دھوڑ کڈھ دیاں گے۔ ہاتھوں کو بلند کر کے نعرۂ حیدری۔ بس ایٹ لاسٹ میسج یہی ہے، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آون دا۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ قبلہ، کوئی بھل گیا مقصد آون دا۔ الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ وان لیس للانسان الا ما سعی۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ کل نفس ذائقۃ الموت۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ کوئی کر کے مقصد حل چلیا۔ ایتھے ہر کوئی درد مسافر اے۔ کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ نہ کر بندیا میری میری، نہ اے تیری، نہ اے میری۔ چار دناں دا میلہ دنیا، پھر مٹی دی ڈھیری۔ محبت کے ساتھ ایک نعرہ بلند کریں۔ مائک میں اپنے بھائی کے حوالے کرتا ہوں۔ نعرۂ تکبیر۔ اے پروردگار، جیہڑا تیرا نام بلند کرے، اس دے بخت بلند فرما۔ نعرۂ تکبیر۔ ہاتھوں کو بلند کر کے بول میرا ویر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ پینڈا دور بڑا، اتوں شام پے گئی، مینوں پتنا تے ٹھیکیدار چھڈ گئے۔ میرے ویندیاں ملاح نے چھڈی بیڑی، بنا پیسیاں دے مینوں الوار چھڈ گئے۔ پھر میں کندھے تے کھلو کے بہت رویا۔ کی ہویا جے یار چھڈ گئے؟ اوسے ویلے بغداد ول منہ کر کے لجپال غوث نوں آواز ماری، غوث آئے تے مینوں باہر چھڈ گئے۔ ہاتھوں کو بلند کر کے نعرۂ غوثیہ، تاجدار ختم نبوت۔ دونوں ہاتھوں کو بلند کر کے، اے پروردگار، جو ہاتھوں کو بلند کر کے بولے، مرے قبر میں جائے، میرے آقا تشریف لائیں گے انشاءاللہ۔ آقا کا غلام کہے گا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے پروردگار، جیہڑے تیرے نبی دی عزت واسطے اٹھ رہے نیں، ایہہ ہتھ کدی کسے دنیا دار دے محتاج نہ ہوون۔ ہاتھوں کو بلند کر کے، تاجدار ختم نبوت، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ روٹی میری کاٹھ دی، لاون میرا بکھ، جنہاں کھادیاں چوپڑیاں، گھنے سہن گے دکھ۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید، قطب فرید، قطب فرید۔